پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ کپواڑہ قتل عام دے متاثرین 30 سال گزرنے کے باوجود انصاف تے منتظر ہیں۔ 27 جنوری 1994 وچ نام نہاد بھارتی یوم جمہوریہ دے ایک دن بعد صفاق اور درندہ صفت بھارتی فوجیاں سن قصبہ کپواڑہ وچ 27 معصوم شہریاں دا قتل عام کیتا سا۔ بھارتی فوجیاں سن 26 جنوری کو عوام دی طرف تے ہڑتال کرنے دے اتے لوکاں کو سزا دینے دے واسطے بڑے پیمانے دے اتے قتل عام کیتا۔ مقامی لوکاں سن میڈیا اور تحقیقاتی اداراں کو آخیا سا کہ قتل عام تھی ایک دیہڑے پہلا بھارتی فوجی افسر سن مقامی دکانداراں تھی آخیا سا کہ وہ 26 جنوری کو ہڑتال نہ کرن اور مقامی فوجی کیمپ وچ بھارتی یوم جمہوریہ دی تقریب دے اندر شرکت کرن۔ البتہ اگلے دیہڑے 27 جنوری کو جد وہ اپنی دکاناں کھول ہی رہے آسے تو بھارتی فوجی ٹرکاں تھے تھلے لے تھے اور بندوقاں دے منہ کھول دیتے۔ اندھا دھند فائرنگ شروع کر کی دی جس دے نتیجے وچ 27 دکاندار موقع دے اتے شہید ہو گئے تھے۔ انٹرنیشنل فورم فار جسٹس اینڈ ہیومن رائٹس دے چیئرمین محمد آسن اونتو دی طرف تے دیتی گئی پٹیشن دے وجہ تے مقبوضہ خطے دے انسانی حقوق کمیشن سن قابض حکام تے قتل عام دے بارے وچ رپورٹ پیش کرنے کو آخیا سا۔ پولیس دی تفتیش ٹیم سن بھارتی فوجیاں تے جواب طلب کیتا سا جس سن جواب وچ ایک خط جاری کیتا سا جس وچ آخیا گیا سا کہ واقعے دی تحقیقات دے واسطے کورٹ آف انکوائری تشکیل دیتی گئی اسی لیکن کورٹ آف انکوائری دی رپورٹ پولیس کو نہیں دیتی گئی۔ کپواڑہ قتل عام بھارتی فوجیاں دے مجرمانہ چہرے دی یاد دالتا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی تاریخ کپواڑہ جیسے قتل عام تھے پری پئی ہے۔ کپواڑہ قتل عام اور مقبوضہ جموں کشمیر وچ قتل عام دے دوے واقعات وچ ملوث بھارتی فوجیوں کو آج تک کوئی سزا نہیں دیتی گئی۔ بھارت کو یاد رکھنا چاہیے کہ اس طرح دے مظالم اور ہتھکنڈے کشمیری عوام کو جدوجہد آزادی کو منطقی انجام تک پہنچانے تھیں کسی بھی صورت وچ روک نہیں سکدے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھیانک قتل عام دا مقصد کشمیریاں وچ خوف اور دہشت پیدا کرنا اور آبادیاتی تناسب کو بٹھانا ہے۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں قتل عام دی تحقیقات دے واسطے فوری رد عمل دا مظاہرہ کرنا ہو سی۔